قدرت نے فرمایا پیارے خلیل جی مالک فرمایا میرے سونیا میرا گھر تیار کر یا اللہ میں حاضر ہاں فرمایا سونیا گھر میرے میں آپ پاک میرا گھر پاک بنان والے بھی پاک ہوون ان کرنا آپ مستری بن جا پتر نو مزدور بنا لے میرے ویرو تکو نہ کیڑیاں شانہ والا گھر جنوں بنان والا مستری بھی نبی ہے مزدور بھی نبی ہے او مبارکوں نے مسجد بنائی نے خیال کریو اے معمولی گل نہ معمولی گل ہے جدوں بیت اللہ تیار ہو گیا اللہ دے خلیل نے عرض کی تھی مالک تیرا گھر چڑھ گیا وے قدرتی آواز آئی میرے سونیا سونا بنایا بھی میں قبول کیتا وے مانگ کی منگنا میں یا اللہ کچھ نہیں چاہیے دا اتنی مہربانی جے قبول کر لویں بنان تو پہلے کوئی ٹھیکہ نہیں کیتا یا اللہ کوئی دہاڑ تڑے نال نہیں مکائی کوئی اجرت نہیں چاہیے دی اے خلیل انعامی لے لے یا اللہ جے انعام دینا چاہنا ہے اتنی اجازت دے دے میں چاہنا وہاں گھر بھی تیرا ہوئے بوا بھی تیرا ہوئے اگے ویڑا بھی تیرا ہوئے میں تیرے گھر دے دروازے دے سامنے کھلو کے تیرے نبی دا میلاد بیان کر دیا ایسی ذکر پاک کر رہے ہیں جی حضور نا تے خلیل بھی اجازت پہ مگنے اجازت مالک کیونکہ گھر تینڈا اگر اجازت دیں تا قدرت نہیں آواز آئی خلیل اجازت ہے پہلے اجازت منگی تیرا گھر اگر اجازت دیں تا خلیل اجازت ہے اور خلیل اللہ سامنے کھڑے ہو گئے گل کنڈی پہ کرنے اے مالک ربنا وبعث فیہم رسولا یا اللہ بڑا میں دیتے آباد کرنا لا رسول بھیج نانا میرے اویرائی بھی گل نمیاں اور پچھا ٹر جانے اللہ فرماندہ ہے او لوگوئے تے میرے نبی تے رسول پہ کر دینے اے پڑھو نا میرا قرآن میں رب العالمین ہوا جنہیں اپنے رسول دی آپ تعریف فرمائی ذکر پاک کیتا ذکر پاک تیسرا پارا پڑھو جی تیسرا پارا اللہ فرماندہ ہے وَإِذَا هَذَا اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ اے نبیو واری واری دنیا تے بھیجاں گا کتاب علم دانائیاں حکمتاں دیاں گا ہر نبی اپنا دور گزار کے جدوں مڑ آئے گا او دے بعد پھر میرا رسول آ جائے گا میرا رسول اللہ ایک خطاب اللہ نے نبیانو کیتا ایک خطاب ہوئے جڑا تو انو تے منو بھی کیتا نامہ پارا پڑھ الستو بی ربکم کیا میں تو اڈا رب نہیں ہر روح نے کیا قالو بلا یا اللہ کیوں نہیں تو ہی ساڈا رب ہے حاکم و مختار ہے کن کہہ کے بڑھا رہے ہیں پوچھنا بھی ہے ہر کوئی بھی کہندہ ہے قالو بلا قصور دا رہن والا درویش بولیا حضرت بلے شاہ قصوری بولے او لوگوں میرے کولو ترجمہ سنونا الستو بربکم قالو بلا دا آپ فرماندے نے کن فیکون جدو رب فرمایا تے اسی بھی کولے ہاسے اسا کنی سنے تے کوئی گنگے ڈورے نا سے اکولا مکان سی مکان اساڈا اسیان بتاں وچ پھاسے اے نفس
اس پلیت پلیت چکیتا کوئی اصل پلیت تینا سے بات بلے دی ختم ہوئی ادھروں گولے دا والی بولیا سید بولیا بولیا گل ٹھیک کیتیا پر تد بھی گل نویں کیتیا آنا اس تو بھی پرانی گل سناواں کن فیکون تے کل دی گل لے اساں اگے پریت لنگائی نشان نہ سے جد دتی میم گوائی اجے بھی سانو او پہ دس دے اے بیلے بوٹے کائی میری علی شاہ رلتائیوں بیٹھے جد سکھ دہانو آئی پریت پرانی جی آپ کی آخنین کہ بلیا کن فیکون تکال دی گالے اسا اگے پریت لنگائی پریت جی تعلق واسطہ دوستی یاری ایک نسبت جی جنہ پریت لائی گئی اور جنہ پریتہ نہیں قدر ہے انہا واسطے جنہ نہیں قدر وط ہوتا گالے حضرت میاں صاحب بولے آپ فرماندنی چنگی مندی اوے سجنا کولوں تے سیواری ہو جاندی پر یار یاران دا اوے گلا نہیں کر دے غور کر سو بھائی اور کر سو جنہاں نہیں اے جی بڑی معرفت نہیں بزرگ دانے لوگ سارے بیٹھے ہوئے سیانے اوے چنگی مندی سجنا کولو تے سیواری ہو جاندی پر یار یاران دا اوے گلا نہیں کر دے ہوندی اصل پریت جنہ دی اصل ہونی اصل تے جنہاں نی نقل ہونی اس نے تو بات ای جے نقل آئے ہائے جنہاں نی اصل ہونی جی انہاں نی ست پشتہ بھی یاد رکھنیاں کہ راجہ صاحب ماشاءاللہ ان نظر پئی جی سارے بزرگ جی جی جنہاں نی اصل ہونی جی اے میرے پیو نا دادے نا میرے پردادے نا سنگیا ہوئے پچھلے لوگ بھی 7 نسلیں یاد رکھنیاں اور میاں صاحب بولے آپ فرمند نے اصلان آلی جے نیکی کریے تے نسلاں تک نہیں بھول دے او بھی اصلاں نالا جے نیکی کریے اگوں الٹیاں چالاں چلے دے اٹھ دلا چل ڈھونڈن چلیے تے گھر بیٹھیاں سجن نہیں مل دے اوے بن تکلیفوں او نہیں مل دے جڑے ہوں دے محرم دلان دے توجہ توجہ جدے بارچ جدیاں مدیاں خبراں جناب عیسیٰ نے دیتیاں دعاواں خلیل اللہ کر رہے نے جدی گل اللہ آپ نبیاں دی روحاں نل کی تھی سنو نا وقت گزردہ گیا رات جا رہی ہے دن آ رہا وے ظلمت جا رہی ہے رحمت آ رہی ہے اندھیرا جا رہا وے روشنی آ رہی ہے
تیرے میرے کریم نبی دے دادا جی سرکار عبد المطلب فرماؤندے نے میں بیت اللہ وچ موجود ہاں پریشانی دے عالم وچ میں دعاواں تے روواں پیا دعاواں پیا کراں کیوں میرے سونے عبداللہ دا وصال ہو گیا ہے او میری پیاری آمنہ کلی ہے انج پیا جاپدا جویں اللہ کوئی آمنہ نو نعمت دین والا ہے مینوں راتی نیندر نہیں پئی اگر میں سورا ہوندا تے سہ جاندا پر او لوگو آمنہ جدوں دی میرے گھر وچ آئیے اے آمنہ نو نہیں بلکہ دی بن کے رہیے پھر میں بھی سورا نہیں میں پیو بن گیا وا آمنہ دی بن گئی میں پیو بن گیا میرے کولوں آمنہ دی تکلیف گوارا نہ ہوئے میں روواں پیا دعاواں پیا کرا اچانک میری نظر بیت اللہ دے درو دیوار تے جمی میں ویکھیا بیت اللہ دے درو دیوار ہل دے پینے مستی نال پہ جم دے نے میں کیا او بیت اللہ تینوں کی ہو گیا وے آواز آئی او میرے رکھوالے او میری دیکھ بھال کرن والے اے میری خوشی دی وجہ پوچھدا پیا وے میں کیوں پیا جمنا وا آمنہ دے حجرے وال کیوں پیا جھکنا وا ایدی وجہ ہے وے ساری دنیا دا کعبہ میں واں پر اج میرا کعبہ بھی دنیا اُتے آ گیا وے آجو سونا آ گیا سونا جڑا مینوں پاک کرے گا نبی دے دادا جی دوڑے دوڑے سیدہ آمنہ دے بوئے تے گئے دستک دیتی آواز دیتی اندروں پیاری آواز آئی من انتا کونے بابا جی جواباً بولے انا عبد المطلب دروازہ کھل گیا او بابا جی مبارک ہونے اللہ نے چن جیا پوترا دیتا وے چن جیا پوترا سنیو دادیو سنیو میرے نبی دے دادا جی دی خوشی دی انتہا نہ رہی اللہ دے نور دا ظہور میرے گھرانے وچ ہو گیا وے انج پیا لگ دے جویں آسمانہ دا چن زمین تے اتر آئے او میرے عبداللہ دے گھر اللہ بوٹا لا دیتا وے او مکے والو او برادری والو میں سونے دا حقیقہ کرانگا روٹی دیانگا لنگر پکاوانگا آ جاؤ میرے نبی پاک نے دادا جی نے دمبا لیلا زبا کیتا روٹی بڑی پیاری لوگاں کھا دی انہاں کیا یار عبد المطلب نا دسنا پوترے دا نا کی رکھیا بھی فرمایا سنگیو نا تے بھیجن والے نے رکھ کے بھیجے اسی تے صرف اعلان پہ کرنے نا رکھے محمد صلی اللہ علیہ وسلم جدہ مطلب ہمیشہ تعریف کیتا ہویا اچھا تے وڈے آیا ہویا انہاں کیا یار بڑا نواں نہ رکھیا بھی وکھرا نہ رکھیا بھی عرباں وچ ایہو جیا نہ پہلے سنیا نہیں تکیا نہیں ویکھیا نہیں نبی پاک دے دادا جی نے کیا سنگیو اے صرف نواں نہیں ذرا پنگوڑے وچ تکو نا ایہو جیا پہلے تساں کسے دا چن بھی نہیں تکیا ہوے گا ایو جیا چان بھی نہ تکیا اس نے ہاں محمد نا تا پہلے تاں کئی نہ ہویا نا جے جے نا والا بھی کوئی ہویا اے جے نا والا جے کوئی نہ تے محمد نا کتھوں ہویا ہاں جنہ نام محمد کریم نے نا تے رکھیں جی میں سلام پیش کر سکتا ابو بکر عمر عثمان علی حسن حسین بلال طلحہ زبیر جنہ نا رکھیں اپنیاں بچیاں نے نام میرے رسول نیاں بیٹیاں میرے رسول نیاں بیبیاں نبیاں نیاں ماما تے جنہ اپنے نا رکھے مبارکوں نے صحابہ نے نائیں تے نا رکھے نے آل بیت نے نائیں تے نا رکھے نے مبارکوں نے پر مہربانی کیتا کرو ذرا کوئی کم کرن لگو تا خیال کیتا کرو تا کیا کرو نا کی نے اے اتنی گزارش تا کیا کرو کم از کم اور نہیں تے اس نائیں نہیں لاج رکھی کرنا جس نے نائیں تے نہ رکھے ہی ہاں تو آتے ماں تا بھائیہ پتہ نہیں لاج آئیے یا نہیں پر کریم نبی فرمانے قیامت آلے دن میں ایسے کروڑا گناہگارہ نہیں اس وجہ تو بخشش کرواسا کہ انہوں نے نام ہے محمد کریم نے نائیں تے حسن اگر سونے نبیاں نائیں نہیں اتنی لاجے تے تم بھی رکھیا کر تم بھی غور کیتا کر نائیں نہیں لاج رکھ ٹھگیاں نہ کر بیمانیاں نہ کر
تے کرسے تا ود کیا ہائے اے تا کو جی میں ٹھگاں بےمانا نام محمد نے نائیں تے رکھیا اے محمد ٹھگ محمد تے اے محمد چورے پر جس دا دنیا او لوگو کلمہ پڑھی دی او محمد ہو رے اوے جس دا دنیا کلمہ پڑھی دی جس دا دنیا اوے کلمہ پڑھی دی اے او محمد ہو رے توجہ توجہ حضرات خیال کریو نا میرے نبی دے دادا جی فرمانے نے ایک مقام وقت ہویا میں بیت اللہ وچ پیا روندا سا آمنہ دی وجہ تو میں نو خوشخبری ملی ایک موقع اور آ گیا میں بیت اللہ وچ پیا پھرا ویکھیا تے بیت اللہ دی نکر وچ ایک بڑھڑی پئی روندی پئیے میں کیا بی بی کون ہے او کہندی ہے بابا جی پتہ لگا ہے تسی بیت اللہ دے متولی ہو خانے کعبے دی دیکھ بھال کرنا لے ہو آنا لے مہمانہ دا خیال کرنا لے ہو میں قبیلہ سعدی رہن والیاں حلیمہ سعدیہ میرا نام ہے پر میں رو دی تا پئیاں کہ مینو بھی اللہ پتر دیتا وے نام دا عبداللہ میں غریبنیاں مکے وچ آئیاں اگر کوئی ماں مینو اپنا پتر چاہ دے وے میں دودھ پلاواں گی خدمت کراں گی او مائی مینو کوئی اجرت مزدوری چاہ دے وے میں غریبنی دے دن گزر جان گے میرے سرکار عبدالمطلب نے فرمایا روندی کیوں ہے اکھے لیٹ ہو گئیاں سواری کمزور سی پچھے رہ گئیاں پتہ لگیا کہ مکے وچ کوئی بچہ ہی اجیا رہا ہی نہیں میرے نبی دے دادا جی نے فرمایا نی سادیا پریشان نہ ہو آ میں دادا ضرور آ پر ادے بوہے تے لے چلنا ماں جدی گود اللہ نے اپنے نور نال ہری فرمائی ہے اگے مرضی ادیا آ میں تینو آمنہ کو لے چلنا وا سرکار عبدالمطلب حلیمہ سعدیہ نو سیدہ آمنہ دے بوہے تے لے گئے دستک دیتی سیدہ آمنہ نے بوہا کھولیا میرے کریم نبی دے دادا جی نے فرمایا نی پیاری آمنہ ایک قبیلہ سعدی رہن والی ہے حلیمہ دا نام ہے کہہ دیئے میں غریبنیاں میں بچے نو دودھ پلانا چاہنیاں نی پیاری آمنہ جے تیرا دل ہوئے تے پتر کچھ دنہ واسطے نو دے نہ دئیے ارباندہ رواجے بچیاں نو باہر بھیجنا انہاں دی ماحول تربیت بہتر کرن واسطے اللہ اکبر سیدہ طیبہ طاہرہ عابدہ زاہدہ میرے نبی دی اماں پاک نے ایک نظر بھر کے حلیمہ دے چہرے والے ویکھیا دیواں یا انکار کرا ادو قدرت دی آواز آئی میرے نبی دی ماں انکار نہ کری انو میں آپ بھیج آوے نی پیاری آمنہ انکار نہ کری میں آپ بھیجے ہی میں انتخاب کر لیتا وے انکار نہ کری سیدہ آمنہ پاک نے کیا نی حلیمہ خیال کر لے پہلے سوچ لے دل منداوی میرے پتر دا بابا کوئی نہیں عبداللہ دا وصال ہو گیا وے پر غم نہ کری میرے پتر دی خدمت ٹھیک کری میں باقیاں نالوں زیادہ تیری خدمت کرانگی خدمت کرانگی نی سادیہ ایک خیال کری ادا دادا ضعیف ہے ادا اور کوئی والی وارث نہیں ایک ڈیوٹی اور بھی تینوں کرنی پوے گی نی حلیمہ تو آندی تے جاندی روی میرے سونے نو جلتی ملاؤندی روی
ਨੀ ਹਲੀਮਾ ਤੂੰ ਆਉਂਦੀ ਇਹ ਕੰਮ ਵੀ ਤੂੰ ਕਰਨਾ ਪੋਸੀ ذرا دیر نہ لاوی میں پتر دی وراگی ہو جاواں گی نی حلیمہ تو آندی تے جاندی روی میرے سونے نو چھیتی ملاوندی روی تے غم نہ کری میں تیری خدمت چٹ کے کرانگی حلیمہ سعدیہ کہنیاں نے میں کیا چلو ذرا آمنہ دے سامنے میں پتر نو دودھ دینی میرے نال جناب ذرا ہلدا ملدا ہے کہ نہیں پیندا ہے کہ نہیں شک نکل جائے گا میں کملی والے نو اپنے سینہ پاک نہ لگایا حلیمہ کلی نو ویکھے کدے سرکار نو ویکھے میں کیڑی سیج تیرے لئی وچھاواں یا رسول اللہ تیرا کھاواں میں تیرے گیت گاواں یا رسول اللہ تیرا میلاد میں کیوں نہ مناواں یا رسول اللہ اے حلیمہ سعدی ایک اور بڑھڑی مائی ہے میرے نبی نے جدو اعلان کیتا لوگوں پڑھ لو لا الہ الا اللہ محمد الرسول اللہ مکے والے کہ لست مرسلا نہیں مندے جادوگارے میرا نبی ہجرت کر کے مدینے وچ گیا یہود و نصارا نے بھی کیا ہے جادوگر ہن ساڈے علاقے وچ آ گیا وے کوئی دے متھے نہ لگے ایدے منہ نہ لگے جڑا ایدا سامنا کر لوے ایدا چہرہ ویکھ لوے ادا ہو جاندا ہے او لوگو بچو ایدے کولوں بچو خبردار ایدی نسبت اختیار نہ کریو بڑھڑی مائیے نبی پاک دے متعلق سنیا بیوہ بے آگ پچ کوئی نہیں سامان تیار کیتا ارادہ کر دیئے میں اس علاقے وچ نہیں رہنا کدرے میری محمد نال ملاقات نہ ہو جائے کدرے اے نہ ہوئے میں پیو دادا دا دین چھوڑ دیا بڑھڑی دا سامان دیا دے چک کے ٹر دیئے باہر نکل دیئے کدے بیندیئے کدے اٹھ دیئے گلی دا موڑ مڑیا میرے مسلمان ویرو غور کریو اگاں ویکھ دیئے تے اگوں کملی والا پیا آوے نبی پاک آ رہے نے رحمت للعالمین نبی آ رہے نے کملی والے کریم نبی آ رہے نے مائی حضور نو تک دیئے کملی والے کریم نبی نے مائی نو ویکھیا حضور نے کیا نہیں اماں سامان تیرا زیادہ ہے بڑھڑیے تیرا سامان کوئی چکن والا نہیں بوجھ اٹھان والا نہیں مائی کہن دیئے وے سونے چہرے والیا وے سونیاں زلفاں والیا میں اوتری نکھتریاں میرا آگ پچ کوئی نہیں میں غریبڑی دا بوجھ چکن والا کوئی نہیں میرے نبی نے فرمایا اماں گھبران دی کیوں ہے جدا بوجھ چکن والا کوئی نہ ہوئے ادا اللہ نے والی مینوں بڑھا کے بھیجیا بھی میں تیرا سامان چکنا ماں مائی کہن دیئے وے سونیاں انج پتا پیا لگ دے کسے ماؤ نے ست بسم اللہ کر کے جایا وے چنگی ماؤ نیا پترا وے چنگی ماؤ نیا پترا وے بڑھڑی دا درد ونن والیا بڑھڑی دا بوجھ چکن والیا کسے چنگی ماؤ نا پتر لگنا میں بڑی مہربانی میرے نبی نے پوٹلی اٹھا لیتی اگے اگے کملی والے پیچھے پیچھے مائی ٹر پئی کچھ منزل طے کی تھی مائی کہن دیئے وے سونیاں میری منزل آ گئی ہے بڑی مہربانی اے سامان مینوں چاہ دے میرے نبی نے حوالے کیتا مائی کہن دیئے وے پترا ہن تو کدھر جائیں گا میرے نبی نے کی اماں میں مڑ کے جاواں گا جدھروں تو آئی ہیں مائی کہن دیئے وے سونی بولی والیا وے سونے چہرے والیا میں بڑھڑی غریبا اور تینوں کچھ نہیں دے سکتی جا جاندی واری میریاں دعاواں لیندا جا میرے نبی نے فرمایا اماں دعائی دے دے مائی کہندی ہے وے پترا اس تو وڈی دعا کوئی نہیں
جا بڑھڑی دیاں دعاواں نہیں جس محمد دی نظر کولوں میں بچ کے آ گئیاں اللہ تینوں بھی اودیاں نظراں کولوں بچائے رکھے بچائے رکھے حضور نے فرمایا ماں جس نے نظرہ کل بچن واسطے دعاواں پہ دینی اساں تکیا بھی ہے بھی مائی کہہ دیئے پترا سنیا میں لوگاں کل سنیا تکیا نہیں سنیا میں جڑا تک لوے ادا ہو جاندہ ہے سنیا میں میرے نبی نے فرمایا اماں ہر سنی سنائی غلط عمل نہیں کرنا چاہیے نا اگر میں کہاں او محمد میں ہی ہاں او محمد میں ہی ہاں او محمد اللہ اکبر او کیڑا محمد آئے ہائے سونے نا والا جدے بارج میرا گولے والا پیر کہندے او لوگو پیر میرا مہری علی پیر میرا مہری علی سونا غوث زمانے دا او دنیا پڑھ دیئے کلمہ جس دے نانے دا پیر میرا مہری علی او لوگو پیر میرا مہری علی ساری گل تقدیران دی او مدینے نو جان دیئے گلی میرے پیران دی کون میرے علی جو پیا کہندہ اس صورت نو میں جانا کھاں کے جانے جہان آکھاں سچ آکھاں کے رب دی میں شان آکھاں جس شان تو شانہ سب بنیاں میری علی ہے ہو بے نبی ہے میری علی ہے ہو بے نبی ہے میری علی لہموں کا لہمی جسموں کا جسمی لہموں کا لہمی جسموں کا جسمی مکھ چند بدر شانی متھے چمکی دی لاٹ نورانی کالی زلفوں تے اکھ مستانی مخموری اکھین مدبریاں میرے علی تو کون بیچارا لپٹ لشیتے او گنے ہارا سر تے چاکے اے باندھا بھارا سر تے چاکے اے باندھا بھارا لامے پریتاں شاہاں دے نال لامے پریتاں شاہاں دے نال لامے پریتاں شاہاں دے نال سبحان اللہ ما اجمل کا ما احسن کا ما اکمل کا کتھے میری علی کتھے تیری ثنا کتھے میری علی کتھے تیری ثنا میری علی ہے ہو بے نبی ہے میری علی پیر میرا میری علی او لوگو پیر میرا میری علی کوئی مثل نہیں ڈولن دی چپ کرے میری علی تھے جانیوں بولن دی پیر میرا میری علی کوئی درجن ڈبیاں دا عرشاں فرشاں تے دم پہ گئی آیا سرور نبیاں دا آیا سرور نبیاں دا میری علی ہے حب نبی ہے میری علی لہموں کا لہمی جسموں کا جسمی کوئی فرق نہیں ماں بہن پیا جڑا گیلانی سید ہے حسنی حسینی ہے بابا علی ہے علی کون علی رسول اللہ نے کیا لوگو حق علی نال علی حق نال علی قرآن نال قرآن علی نال علی دنیا وچ میرا بھرا وے قیامت والے دن میرا بھرا رہے گا
علی جنت وچ میرے نال انج ہوے گا جویں دو انگلیاں نے او لوگو میں علم دا شہر علی دا دروازہ ہے علی دا چہرہ تکنا عبادت ہے ہاں جنہیں علیاں دکھایا اس ماں ناراض کیتا جس محمد کریمہ ناراض کیتا اس اللہ نو ناراض کیتا ہے او لوگو جدا میں مولا ادا رب مولا جدا رب مولا ادا میں مولا گل مک گئی ہے جدا میں مولا ادا علی مولا میری علی ہے حب نبی ہے میری علی لہموں کا لہمی جسموں کا جسمی کوئی فرق نہیں ماں بہن پیا یا صورت شالا پیش نظر رہے وقت نزاتے روز حشر وچ قبر تے پل تھی جد ہو سی گزر سب کھوٹیاں تھی سن تد کھریاں میری علی ہے حب نبی ہے میری علی ہے حب نبی ہے میری علی لہموں کا لہمی جسموں کا جسمی کوئی فرق نہیں ماں بہن پیا سبحان اللہ ما اجمل کا پیر میرا میری علی کوئی زلفاں چھلے وہ چھلے اے سارا جگ بہو سونا میرے مدنی تو تھلے وہ تھلے پیر میرا میری علی او لوگو پیر میرا میری علی پیر میرا میری علی کوئی مغزی چولے دی اے بریا نو گل لاؤنا اے عادت چولے دی او بریا نو گل لاؤنا اے عادت ڈھولے دی پیر میرا میری علی پیر میرا میری علی کوئی مثل نہیں جانی دی رب آپ قسمہ چاوے او دی چڑی دی جوانی دی او دی چڑی دی جوانی دی پیر میرا میری علی او لوگو پیر میرا میری علی پیر میرا میری علی پیر میرا میری علی سونا غوث زمانے دا اوے دنیا پڑھ دیئے کلمہ جس دے نانے دا او دنیا پڑھ دیئے کلمہ جس دے نانے دا او دنیا پڑھ دیئے کلمہ جس دے نانے دا او صورت میرے کریم نبی نے قیامہ ویکھیا ہی نہیں سنے ہیں کہ جڑا تکے اس نہ ہووے نا تے توہاں بھی دعا دینی اللہ توہاں بھی بچائے کیونکہ میں نہ تکی تے میں بچ کے آ گئی ہاں میرے کریم نبی نے فرمایا اما او محمد میں جدے کولو بچن واسطے ایڈا وقت کیتا ہی مائی کہن دیئے وے سونے آجے کدے او تو ہی ہے اگر او تو ہی ہے او سونی بولی والیا سونیاں ظلفاں والیا سونی گفتار والیا سونی چال والیا او تو نہیں ہو سکدا کیونکہ آخدے نے او جادوگر تے دیوانہ میں تیرا کردار دس دے تیرا خلق عظیم دس دے او تو نہیں ہو سکدا اگر او محمد تو ہی ہے پھر انہاں دی ساریاں گلاں جھوٹیاں نے پر ایک گل تے انہاں دی سچی ہو گئی وہ جھوٹ بول لیں تیرے بارے پر ایک گل تے انہاں دی سچی ہو گئی اے مائی تیری ہو گئی لقد جاکم اللہ تعالیٰ نیکی قبول فرمائے جی بہن لیٹ چٹ دیتی نہیں جی میں کیونکہ بہن معاملات ہونے تون پتا تے ایک ہی جگہ بندہ سارا کچھ فارغ ہو ونجے تے پھر انسان ہے جی لیکن میں چلو توڑی میں دل نہ توڑنا چاہنا تو سا کیونکہ چٹ بھیج دیتی تا حضور قبلہ تاجدار گوڑلا کی فرمایا ایک بڑھڑی بغداد نگر وچ روے بیٹھے کنارے
تڑفے تے فریاداں پاوے ہاتھ مٹیاں تے مارے ڈوب گیا میرا سیریاں والا نال براتی سارے کون ہوئے جڑا موڑ لیاوے میرے ڈوبے چنتے تارے اجن چیتی میرا آئے کر دے سیر نظارے بڑھڑی وچ قدماں دے ڈگ کے کر دی عرض گزارے عبدالقادر ہاتھی اٹھائے اگے رب پیارے تے ڈبی کشتی رب دے فضلوں اوے لگی آنا کنارے نصیر پتر زہرا دا جس ڈبے بیڑے تارے پڑھئے لا الہ الا اللہ لا الا اللہ یا سرور عالم صلی علی یا سرور عالم صلی علی پڑھئے لا الہ جواں صدقے کلمے والے تو نبی نوری تاجاں والے تو سنے امت دے رکھی والے تو پڑھئے لا الہ الا اللہ لا یا سرور عالم صلی علی یا سرور عالم صلی علی لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ زندہ رہو تو ایسے کہ ہر شخص احترام کرے، مرو تو ایسے کہ دشمن بھی تمہیں سلام کرے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔